رمضان المبارک دا مقدس مہینہ ہے 15 تاریخ ہے 3 ہجری ہے مدینہ شریف پھر رپیٹ کرنا بات نو رمضان المبارک دا مقدس مہینہ ہے 3 ہجری ہے 15 رمضان المبارک دی ہے تے مدینے دا شہر ہے مولا علی دے گھر اللہ نے کرم فرمایا سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دی گود وچ ایک سونے جائے نورانی مکھڑے والے بچے دی ولادت ہوئی روایات چاہتا ہے جس وقت بچے دی ولادت ہوئی اس وقت نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ مدینہ پاک وچ نہیں سن رحمت کائنات صلی اللہ علیہ وسلم مدینہ پاک جدو تشریف لے کے آئے تو آپ نو اطلاع ملی کہ اللہ نے تانوں 2 طرح عطا فرمایا ہے اللہ نے تانوں نواسا عطا فرمایا ہے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم اپنی پیاری لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دے گھر تشریف لے کے گئے تو نبی پاک علیہ السلام نے جا کے نا سیدہ فاطمہ الزہرا نو فرمایا بیٹی فاطمہ جی ابا حضور فرمایا ذرا منو میرا بیٹا تے بخاؤ منو میرا بیٹا بخاؤ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انج اٹھا کے امام حسن مجتبیٰ نو انج نبی پاک علیہ السلام دی گود مبارک وچ رکھیا تو رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے جدوں بچے نو اٹھایا نا اٹھا کے میرے کریم آقا علیہ السلام نے اپنے نواسے دے منہ دے وچ اپنی نبوت والی زبان رکھ دیتی رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان اپنے نواسے دے منہ وچ رکھ دیتی تو اس بچے نے نبی پاک علیہ السلام دی زبان نو چوسنا شروع فرما دیتا جدو بچے نے زبان نو چوسیا تو رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی جی آقا فرمایا اس بچے دا نام کی رکھے عرض کی تھی حضور میں اس بچے دا نام تجویز کیتا سی سوچیا سی کہ اپنے بچے دا اے نام رکھاں گا فرمایا کی عرض کی تھی حضور میرا دل سی کہ میں اپنے بچے دا نام رکھاں حرب ہا را اور با حرب یہ دا معنی ہے جنگ جو اتر علی دا ہوئے عرض کی تھی حضور میرا دل سی کہ میں اس بچے دا نام حرب رکھاں جدو حضرت مولا علی شیر خدا نے عرض کی تھی نا حضور میرا دل ہے کہ میں دا نام حرب رکھاں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ بل ہوا حسن فرمایا نہیں اے دا نام حرب نہیں بلکہ اے دا نام میں حسن رکھ چھڑیا کی نام رکھے عرض کی تھی حضور اے دی کی وجہ ہے حسن نام رکھنے دی وجہ کی ہے فرمایا اے ہونے جبریل میرے کول آیا ہے اللہ اکبر اے ہونے حضور جبریل میرے کول آیا ہے تو جبریل نے آکے عرض کی تھی حضور حضرت سیدنا ہارون علیہ السلام آپ دے 3 بیٹے سن کتنے بیٹے بولیے ذرا کتنے بیٹے 3 بیٹے ہارون علیہ السلام نے تو انہاں اپنے 3 بیٹیاں دے نام رکھے سن ایک بیٹے دا نام سی شبر دوسرے دا نام سی شبیر تے تیسرے دا نام سی مبشر شبر شبیر اور مبشر اے عبرانی زبان دے لفظ سن شبر شبیر اور مبشر حضور اللہ فرما رہے ہیں اللہ تو انہوں بھی 3 نواسے عطا فرمائے گا تسی بھی انہاں 3 دے نا انہاں نامہ تے ہی رکھنے نے
اور شبر عبرانی زبان دا لفظ ہے، ایدہ عربی وچ ترجمہ بندہ ہے حسن۔ کی معنی بندہ ہے؟ سارے بولیے کی معنی بندہ ہے اس دا؟ حسن۔ اور کی حضور ایدہ نام جناب ہارون علیہ السلام دے بیٹے شبر دے نام اتے رکھو، تو اس دا معنی بندہ ہے عربی دے اندر حسن۔ تو نبی کریم علیہ السلام نے فرمایا اے علی اس بچے دا نام حرب نہیں بل ہوا حسن، فرمایا اے دا نام اساں حسن رکھ چھڑیا۔ کی نام رکھے ہے بھائی؟ ماشاءاللہ بولیے ذرا کی نام رکھے ہے؟ حسن۔ گرامی قدر حضرات، روایات چاہتا ہے جس دن حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ 7 دن دے ہو گئے۔ کتنے دن دے؟ بولیے ذرا کتنے دن دے؟ 7 دن دے جد ہوئے نا، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے دے حلق کروایا، جنہوں پنجابی چاہتے نا چانڈ لوائی۔ 7ویں دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے دی ٹنڈ کروائی، بال اتروائے، حلق کروایا، اور نبی کریم علیہ السلام نے حلق کروانے تو بعد آپ نے فرمایا اسی اپنے نواسے دا آج عقیقہ بھی کرنا ہے۔ کی کرنا ہے؟ اچھا ایک لفظ ہوندہ ہے حقیقہ، ہے نال، اے حقیقہ نہیں ہوندہ، اے این نال ہوندہ ہے عقیقہ۔ کی ہوندہ لفظ؟ ساڑھے 99% ہی بول دینے بچے دا حقیقہ کرنا ہے جی۔ حقیقہ لفظ نہیں، اصل لفظ کی ہے عقیقہ، این دے نال عقیقہ۔ آپ نے فرمایا اسی اس دا عقیقہ کرانگے، اور عقیقہ ایک روایت دے پیش نظر 2 جانور لیا میرے کریم آقا علیہ السلام، 2 جانور۔ تو نبی کریم علیہ السلام نے 2 جانور لے کے انہوں نے ذبح فرمایا، اور نال ہی کی کیتا او جڑے بال اترے سن نا حضرت امام حسن دے سر تو، آپ نے او بال لے کے نا سیدہ فاطمہ زہرا نو فرمایا فاطمہ جی ابا جان، آپ نے فرمایا بیٹی اے وال جننے وزن ایدہ والان دا ہے نا، ایدے مطابق چاندی لے کے تے صدقہ کر دے، والان دے برابر چاندی صدقہ کر دیو۔ تو گرامی قدر حضرات، حضرت سیدنا امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت باسعادت ہوئی مدینہ پاک تے گٹی دیتی میرے نبی نے تے نام بھی رکھیا میرے نبی علیہ السلام۔ اچھا ہن توجہ ہے سارے دی بھائی؟ سبحان اللہ، ذرا پیار نہ بولو، ہاں گل چھڑی ہے کدھر۔ جس ٹائم جناب سیدنا امام حسن مجتبہ دی ولادت ہوئی ہے، آپ دا عقیقہ کر دیتا گیا ہے۔ عقیقہ کرنے تو بعد ایک دن میرے کریم علیہ السلام اپنے گھر تشریف فرمانے حضرت سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ۔ اے اسماء بنت امیس کون نے؟ اے حضرت اسماء بنت امیس اونے جڑیاں حضرت سیدنا جعفر طیار دی زوجہ نے۔ سیدنا جعفر طیار رضی اللہ تعالی عنہ آپ دی زوجہ مبارکہ نے، زوجہ محترمہ نے حضرت اسماء بنت امیس حضرت سیدنا جعفر طیار یعنی مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی پرجائی نے، آپ دے سکے ویر جعفر دی بیوی ہے۔ کہ جدو سیدنا جعفر طیار دی ایک غزوہ موتا دی اندر شہادت ہو گئی، اس تو بعد اسماء بنت امیس دے نال شادی کیتی ہے سیدنا ابو بکر صدیق نے۔ اے سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ ایک دن مصطفیٰ کریم دی بارگاہ وچ حاضر ہوئی نے، آکے سلام پیش کیتا ہے میرے کریم آقا علیہ السلام نے۔ آپ نے سلام دا جواب ارشاد فرمایا، آپ نے فرمایا اے اسماء کی گلے عرض کی تھی حضور ایک مسئلہ پوچھن واسطے آئی ہوں۔ فرمایا اسماء بیان کر کیڑا مسئلہ ہے؟ حضرت اسماء عرض
عرض کر دیا نے حضور پوچھنا ہے وے حضور جدوں کسے بچے دی ولادت ہوئے تو کیا ولادت تو فوراً بعد عورت اٹھ کے نماز پڑھ سکتی ہے؟ فرمایا نہیں عورت نماز نہیں پڑھ سکتی۔ عرض کی تھی سونیا کتنی دیر تک نماز نہیں پڑھ سکتی؟ فرمایا جب تک او دے حالت نفاس ختم نہ ہوئے فرمایا ادوں تک نماز نہیں پڑھ سکتی۔ ساڑھے فی زمانہ ساڑھے دور حاضر دے مطابق تقریباً 40 دن تک کوئی عورت نماز نہیں پڑھ دی جب تک وہ حالت نفاس تو فارغ نہ ہوئے۔ عرض کی تھی سونیا کہ عورت 40 دن تک نماز نہیں پڑھ دی تے آج میں ایئی تے تھاڑے کلو مسئلہ پوچھن واسطے آئی ہاں۔ فرمایا اسما 10 مسئلہ کیڑا ہے؟ عرض کی تھی حضور تسی فرمایا ہے جب تک عورت صاف تے پاک نہ ہو جاوے نماز تے مسلے تے کھڑیاں ہو کے نماز نہیں پڑھ سکتی۔ فرمایا اگے گل کر۔ عرض کی تھی حضور تو ہاڈی بیٹی فاطمہ اللہ نے انہوں حسن عطا کیتا ہے ادھر حسن دی ولادت ہوئی ہے چند منٹاں تو بعد مسجد دی اندروں بلال دی آواز آئی انہیں کیا اللہ اکبر اللہ اکبر۔ سونیا ادھر مسجد وچوں جدوں اذان دی آواز آئی ہے سونیا جدوں اذان دی آواز آئی ہے سیدہ کائنات تیار ہو کے بہ گئیاں نے۔ حضور تھوڑی دیر تو بعد جدوں اذان ختم ہوئی ہے لج پالا کا میں ویکھیا ہے تو ہاڈی بیٹی فاطمہ اٹھ کے مصلے تے کھلو کے نماز نیت چھڑی۔ حضور تہاڈی بیٹی فاطمہ الزہرا نے مصلے تے کھڑی آئے کہ نماز نیند چھڑی۔ جناب پیر ناصر عباس چشتی صاحب تھے کہ جملہ میں اصلاحاً کہنا چاہنا وا اونا بیلیاں نو جڑے کہنے نے ہم بھی انسان ہیں نبی بھی انسان ہیں ہماری بھی 2 آنکھیں ہیں نبی کی بھی 2 آنکھیں ہیں اور میں کیا جدو تو جمعے 40 دنوں تک تیری ماں مصلے تے کھڑی نہیں ہوندی اوہ اس نبی ملنا ہے اور جدی بیٹی ولادت تو بعد اٹھ کے مصلے تے نماز نیند چھڑے اور میں کیا تیری بیوی تیری ماں تیری بیٹی تیری دادی تے نبی دی دھی ورگی نہیں ہو سکتی تے نکمیاں تو نبی دی مثل کے میں ہو سکتی۔ یا رسول اعلیٰ حضرت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنا فی الرسول گدائے اولاد بطول سید المناظرین سید المتکلمین مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ بریلی شریف دی سرزمین تے بین والے غیرت مند سنیا دا غیرت مند امام بولے آئے۔ پیر ناصر صاحب جڑے جملے اعلیٰ حضرت نے لکھے رب کعبہ دی عزت دی قسم کمال جملے سن جدوں میرے کریم نبی علیہ السلام دی بارگاہ دے اندر سیدہ اسماء عرض کی تھی سونیا ادھر اذان ختم ہوئی ہے ادھر تھوڑی بیٹی نے مصلے تے کھڑی ہو کے نماز نیند چھڑی ہے جدوں میرے نبی نے اپنی غلامہ اسماء دا سوال سنے میرے نبی نے مسکرا کے فرمایا اسماء تینوں پتہ نہیں میری بیٹی فاطمہ انسانی حور ہے۔ فرمایا حیض تے نفاس تو پاک میری بیٹی ہے۔ فرمایا اے بطول ہے۔ فرمایا اے پاک میری بیٹی ہے۔ فرمایا میری بیٹی پاک ہے۔ اعلیٰ حضرت نے ایویں قلم چوکے نہیں لکھیا آپ فرماندے نے آپ تطہیر سے جس میں پودے جمے آب تطہیر پاک پانی کیڑا پانی ذرا تو غور کیتا کدی تیری تخلیق کس پانی تو ہوندی نہ پاک تے گندے پانی تو انسان تیری تخلیق ہے پر میرے نبی نے کی فرمایا اے اسماء میری بیٹی انسانی حور ہے
فرمایا حیض تے نفاس تو پاک ہے میری میری بیٹی بطول ہے، پاک تے صاف ہے۔ اعلیٰ حضرت نے فرمایا آپ تطہیر سے جسم پوتے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام، اس ریاض نجابت پہ لاکھوں سلام مصطفیٰ۔ آج رات نو ربیع الاول دا چند چڑھ جانا، ابتدائی سلام پیش کرو۔ مصطفیٰ جان رحمت شمع بز میں ہدایت۔ اور سنو اعلیٰ حضرت نے کیا کمال دا جملہ لکھا، کہنے نے خون خیر الرسل سے ہے جن کا خمیر، خون خیر الرسل سے ہے جن کا خمیر، ان کی بے لوث دینت پہ لاکھوں سلام مصطفیٰ۔ اور وہ حسن مجتبی سید الاسخیاء، حسن مجتبی جڑا سخیاں دا سردار ہے، وہ حسن مجتبی سید الاسخیاء، راکب دوش ادرت پہ لاکھوں سلام، راکب دوش عزت پہ لاکھوں سلام، راکب دوش عزت پہ گرامی قدر حضرات، سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت باسعادت ہوئی، میرے کریم آقا علیہ السلام نے خود نام رکھیا، میرے نبی نے خود، بولیے ذرا، میرے نبی نے خود، اچھا ہن توجہ نہ سنا، حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ بچپن دا زمانہ ہے، وقت گزردا رہا، پروان چڑھ دے رہا ہے، امام حسین بھی آ گیا کائنات ہے، دوویں شہزادے پروان چڑھ دے رہے، جوان ہوندے رہے، امام حسن بڑے سن، امام حسین چھوٹے۔ ایک دن امام حسن رضی اللہ تعالی عنہ مسجد وچ چلے گئے، کتھے گئے؟ سارے بولیے ذرا، میں تینوں دسنا ہے بھائی امام حسن کنوں کہندے نے؟ امام حسن، یہ ویسے بڑا عجیب جہا معاملہ ہے، حضرت مولا علی تو بعد مولا علی دی پگ دا وارث امام حسین نہیں سی، امام حسن سی پہلے، مولا علی تو بعد بڑا امام امام حسن ہے، لیکن یہ بڑی ستم ظریفی ہے کہ جیدہ مقام اچھا سی وہ دا ذکر نہیں کیتا جاتا، جڑے بعد اچھ امام آئے نے انہاں دا ذکر زیادہ کیتا جاندہ ہے، لیکن اسی سنیاں اسی مصطفیٰ دی ایک اولاد نہیں ساری اولاد نالی ود تو ود کے پیار کرنے ہیں۔ امام حسن چل دیا مسجد چاہے آکے نہ اپنے نانے دے کول بہ گئے، پیر ناصر عباس چشتی صاحب کیسا ہو سہانا تے سونا تے مبارک ویلا ہوئے گا جدوں میرے آقا تشریف فرما ہونگے۔ امام حسن آکے جدوں کول بیٹھے نا یارو انج آکے کول بہ گئے،
کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو مسائل بیان کر دے پہنے میرے کریم آقا علیہ السلام نے مسئلے بیان کرنے شروع کیتے فرمایا میرے غلاموں آج اللہ کریم نے اس آیت دا نزول فرمایا ہے آج اللہ کریم نے اے حکم میری امت واسطے عطا فرمایا ہے امام حسن دا بچپن دا زمانہ ہے اپنے نانے دے کول بہ کے ساریاں اپنے نانے دیاں گلاں سن دے پہنے جدوں محفل برخاست ہوئی ہے امام حسن مجتبی اٹھ کے ننے ننے قدماں دے نال جدوں اپنے گھر وچ آئے نے گھر وچ جا کے آندے نے امی جی اج تھانوں ایک مسئلہ دساں امی جان آج تھانو ایک مسئلہ نہ دساں فرمایا ہاں میرے بیٹا حسن بیان کرو عرض کی دی اماں جان آج میں نانا جی دی بارگاہ وچ بیٹھا ہویا سا کہ نانا جی اپنے صحابہ نو فرما رہے سن اے میرے صحابہ اے مسئلہ انجے اے مسئلہ انجے اے میرے صحابہ آج ایس آیت دا نزول ہویا ہے اے دے وچ اللہ اے تھانو فرما رہے آئے سیدہ فاطمہ زہرا نے جدو اپنے ننے حسن دی گل سنی ہے پھڑ کے سینے دے نال لائے پیشانی تے بوسا دیتا ہے تھوڑا جا ٹیم گزرے ہے کہ مولا علی آگئے السلام علیکم وعلیکم السلام اے جانے من علی آگئے ہو فرمایا ہاں فاطمہ میں آگیا اے فاطمہ آج نبی پاک نے ایک مسئلہ بڑا بیان فرمایا ہے کہ حضور نے فرمایا ہے آج میرے غلامہ واسطے اللہ نے اے حکم نادل فرمایا ہے جدو مولا علی نے اتنا جملہ بولے آئے سیدہ کائنات ہس کی آندیاں نے علی اے تے منو اگے ہی پتہ ہے اے علی اے تے منو اگے ہی پتہ ہے علی پاک ہس کے فرمان لگے فاطمہ اے مسجد وچوں ہون میں اٹھ کے آیا وہاں حجے تے سرکار نے ہون بیان کیتا ہے آقا تے تھوڑی دیر پہلے وحی دا نزول ہویا ہے آقا نے سانو دسیا ہے اے فاطمہ دس تینوں کون دس گیا ہے فرمایا علی تو ہاڈے تو پہلے میرا لال حسن آ کے دس گیا ہے تو آڈے تو پہلے آکے میرا لال حسن آیا ہے اس آکے میں نو دسے ہے کہ نبی پاک علیہ السلام دے ہوتے ایس آیت دا نزول ہویا ہے آپ نے اے غلامہ نو فرمایا حضرت مولا علی شیر خدا نے جدو جملہ سنیا نا فرمایا کتھے وے حسن بلائیں نا درہ آئے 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 بلا حضر حسن نو امام حسن آئے پڑھ کے نا امام حسن نے سینے نہ لایا فرمایا تو تے میری جان ہے اللہ لو جی بچپن گزردہ جا رہے ہیں امام حسن دا بھی امام حسین دا جیڑا سبحان اللہ دا سارے ادھر ہوئے نے میرے حال نہ ویکھیا جی بولو ایک باری ذرا سبحان اللہ اور بچپن گزردہ جا رہے ہیں امام حسن تا امام حسین دا ایک بات یاد رکھو جدوں کسے نو کوئی سمجھانا ہوئے کسے بندے وچ کوئی غلطی ویکھو او دے وچ کوئی عیب ویکھو یا ویکھو کہ وہ بندہ کام غلط کر رہے ہیں تے سمجھانے دا طریقہ ہے کہ انہوں بیٹھ کے پیار نال گائیڈ کیتا جائے بھئی اے بھئی اینجے کر کے کر حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان ہے اگر کسے بندے وچ کوئی برائی ویکھو تے او دی برائی دوسرے اگے نہ کرو اس بندے نو دسو کیوں کہ دوسرے اگے کرو گے تو اگر او دے وچوں نہ ہوئی تو تواڈے ارچ عیب لکھیا جائے گا کہ تساں دی غیبت کیتی ہے تو اگر اس بندے وچ عیب ہے تو تسی اونوں دسو گے تے او خود اس کام نو ٹھیک کرے گا دوسرے نے نہیں ٹھیک کر لینا کیونکہ جدے وچ غلطی انہیں ٹھیک کرنی امام حسن تے امام حسین دا بچپن سی آپ نے ویکھیا ایک بڈھا جا بندہ ایک پنڈ چوں آیا ایک پنڈو بندہ ایک پنڈ چوں آیا تے پنڈاں دے بندے پھر بیچارے سیدھے سادے وی تے کئی ہوندے نے میاں صاحب میاں غلام محمد صاحب رحمتہ اللہ علیہ انہاں دے کول ایک بندہ آ کے آندا حضرت صاحب میاں صاحب میں تے تواڈے کول تشریف لے آیا تساں کدن ہن حاضر ہونا میرے کول یعنی پنڈاں دے بندے کئی بڑے سیدھے سیدھے حضور میں تے تواڈے کول تشریف لے آیا تے تساں ہن میرے کول کدن حاضر ہونا آپ نے فرمایا بیلیا جدن آکھیں گا میں ادن ہی حاضر ہو جاؤں گا اللہ اچھا وہ پینڈو بندہ سیدھا سادہ جا تے آ کے نا انہیں دیکھیا پانی ایک پاسے پیا تے اٹھ کے لگ پیا وضو کرن امام حسن تے امام حسین دووے کول کھلو کے ویندے پے کہ اس بندے نے وضو کیتا تے امام حسن کہندے نے بھائی جان حسین جی بھائی جان فرمایا
ਵੀਰਾ ਇਸ ਬੰਦੇ ਨੇ ਵਜ਼ੂ ਕੀਤਾ ਪਰ ਕੀਤਾ ਗਲਤ ਸੋ ਇਹਨੇ ਵਜ਼ੂ ਗਲਤ ਕੀਤਾ ਤੇ ਜੇ ਅਸੀਂ ਇਹਨੂੰ ਇਹ ਆਖਿਆ ਨਾ ਬਾਬਾ ਤੂੰ ਵਜ਼ੂ ਗਲਤ ਕੀਤਾ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਏਗਾ ਆ ਇਹਨੂੰ ਦਸੀਏ ਵਜ਼ੂ ਕਿਵੇਂ ਕਰੀਦਾ ਹਾਏ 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 ਵੇਖ ਸਮਝਾਉਣ ਦਾ ਤਰੀਕਾ कैसे आओ जरा ਇਹਨੂੰ ਦਸੀਏ ਕਿ ਵਜ਼ੂ ਕਿਵੇਂ ਕਰਨਾ ਹੈ ਠੀਕ ਹੈ ਹੁਣ ਦੋਵੇਂ ਵੀਰ ਨੰਨੇ ਨੰਨੇ ਕਦਮ ਚੁੱਕਦੇ ਹਾਏ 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 ਚੱਲਦੇ ਬਾਬੇ ਕੋਲ ਬਾਬਾ ਜੀ अस्सलाम वालेकुम ਬਾਬੇ ਨੇ ਵਾਲੇਕੁਮ अस्सलाम ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਮੇਰਾ ਭਰਾ ਹੈ ਅਸੀਂ ਦੋਵੇਂ ਭਰਾ ਵਾਂ ਅਸੀਂ ਹੁਣੇ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਆਏ ਤੇ ਇਹ ਮੈਨੂੰ ਆਂਦਾ ਪਿਆ ਮੈਂ ਠੀਕ ਕੀਤਾ ਤੇ ਤੂੰ ਗਲਤ ਕੀਤਾ ਤੇ ਮੈਂ ਇਹਨੂੰ ਆਣਾ ਨਹੀਂ ਤੂੰ ਗਲਤ ਕੀਤਾ ਤੇ ਮੈਂ ਠੀਕ ਕੀਤਾ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਅਸੀਂ ਦੋਵੇਂ ਵਜ਼ੂ ਕਰਨੇ ਆ ਤੇ ਵੇਖੋ ਹਾਂ ਸਾਡੇ ਚੋਂ ਕਿੰਨੇ ਠੀਕ ਕੀਤਾ ਹੈ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਜੇ ਬਈ ਸਾਡੇ ਚੋਂ ਠੀਕ ਵਜ਼ੂ ਕਿਨੇ ਕੀਤਾ ਸਾਡੀ ਇਸਲਾਹ ਫਰਮਾ ਦੇ ਬਾਬਾ ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਪੁੱਤਰੋ ਠੀਕ ਹੈ ਤੁਸੀਂ ਕਰੋ ਵਜ਼ੂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਕੀਤਾ ਬਾਬੇ ਨੇ ਜੇ ਵੇਖਿਆ ਫਿਰ ਇਮਾਮ ਹਸਨ ਨੇ ਕੀਤਾ ਬਾਬਾ ਵੇਖ ਕੇ ਨਾ ਸਿਰ ਨੀਵਾ ਕਰ ਲਿਆ आपने फरमाया बाबा जी तुसी क्या सी वही मैं दसांगा ते दसो बाबा जी साढ़े च वुजू किन्ने ठीक कीता है बाबा सिर झुका के आंदा पुत्रो तुसा दुआ ठीक कीता है गलत मैं ही कीता सी हाय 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 शहजादे तुसा दुआ ठीक कीता है वुजू गलत मैं ही कीता सी ऐसी समझाने दा अंदाज मैं कहा यार जिन्नू गुट्टी नबियां दे इमाम दिती होवे जिन्होंने गुट्टी नबियां दे इमाम ने दिती है हुण सुनना जरा मैं जनाब के सामने इमाम हसन मुश्तबा रज़ी अल्लाह तआला अन्हो आप दी सीरत पाक दी चंद गल्लां अर्ज करना चाहना एक दिन इमाम हसन अपने घरों कल्ले उठे ते कहंदे ने अम्मी जान जी बेटा अम्मी जान मैं नाना जी को चले किथे चले सारे बोलो किथे चले सारे बोलो प्यार दे नाल बोलो जरा किथे चले सैयदना इमाम हसन कहते ने अम्मी जान मैं अपने नाना जी की बारगाह भी चलना वा सैयदा कायनात ने फरमाया ठीक है मेरे लाल चले जाओ इमाम हसन मुजतबा चल दियां जब मस्जिद नबी शरीफ विच आए ने मस्जिद नबी विच आए ने ते नबी करीम अलैहिस्सलातो वस्सलाम आप मिंबर ते बैठे होए ने ए हुण रवायत जेड़ी जेड़ी किताबां विच लिखी है जरा ओदे चंद दो चार हवाले पेश कर दें ताकि किसी को शक ना रह जाए ए बुखारी शरीफ जिल्द नंबर 1 सफा नंबर 512 इंज नहीं मिल के बोल मैं मेहनत की तू मथा जा सुभान अल्लाह क्या छड़ा यार सही बुखारी शरीफ जिल्द नंबर 1 सफा नंबर 512 जामे तिरमिज़ी जिल्द 2 सफा नंबर 218 सुनो ने निसाई जिल्द 1 सफा नंबर 166 मुस्नद इमाम अहमद इब्न हंबल जिल्द नंबर 2 सफा नंबर 192 हदीस नंबर 60663 ए मुसन्नफ इब्न अबी शैबा जिल्द नंबर 12 सफा नंबर 96 अल मोजमुल औसत इमाम तबरानी दी जिल्द नंबर 2 सफा नंबर 303 ये हदीस दा नंबर 1810 अल मोजमुल कबीर जिल्द नंबर 2 सफा नंबर 540 हदीस नंबर 2597 और दलाइलुन नबुव्वा इमाम बहकी दी जिल्द नंबर 6 सफा नंबर 282 हिलियतुल औलिया जिल्द नंबर 2 सफा नंबर 63 अशरफुल मुअब्बद सफा नंबर 136 मिरात शरह मिशकात जिल्द नंबर 8 सफा नंबर 460 हुज्जतुल्लाहि अलल आलमीन फी मोजज़ात सय्यदुल मुरसलीन जिल्द नंबर 2 सफा नंबर 36 फैजुल कदीर शरह जामिउल सगीर जिल्द नंबर 3 सफा नंबर 152 अल जामिउल सगीर सफा नंबर 62 कंजुल उम्माल जिल्द नंबर 13 सफा नंबर 303 हदीस का नंबर 37691 हयातुल हयावान अल्लामा कमालुद्दीन दमीरी जिल्द नंबर 1 सफा नंबर 193 मुस्तदरिक इमाम हाकिम दी जिल्द नंबर 3 सफा नंबर 384 मिशकात शरीफ सफा नंबर 569 अल इसाबा इमाम इब्न हजर अस्कलानी दी जिल्द नंबर 1 सफा नंबर 376 उस्तुल गाबा फी मारिफतुस सहाबा इमाम जदरी रहमतुल्लाहि तआला अलैहि दी जिल्द नंबर 1 सफा नंबर 559 नूरुल अबसार अल्लामा शबलंजी रहमतुल्लाहि तआला अलैहि जिल्द नंबर
نمبر 1 صفحہ نمبر 375 السوائق المحرکہ لکھن والے امام ابن حجر مکی الہیتمی صفحہ نمبر 497 شواہد النبوت علامہ عبد الرحمن جامی صفحہ نمبر 312 امام لکھن والے امام عبد الرحمن جامی صفحہ نمبر 61 مروج الذہب جنہوں تاریخ مسعودی دے نام نال یاد کیتا جاندہ ہے جلد نمبر 2 صفحہ نمبر 367 البدایہ والنہایہ لکھن والا ابو الفدا اماد الدین ابن کثیر جلد نمبر 8 صفحہ نمبر 28 منتہى الامال شیخ عباس کمی اہل تشیدہ مولوی ہے انہیں جلد نمبر 1 صفحہ نمبر 267 367 جلد نمبر 1 صفحہ نمبر 264 عمدۃ القاری شرح صحیح بخاری روضۃ الشہداء علامہ کاشفی رحمت اللہ تعالی علیہ جلد نمبر 1 صفحہ نمبر 401 29 کتاباں دے حوالے میں دیتے نے انہاں وچ لکھیا کی ہے ہن ذرا توجہ نال سنی اگلی بات میں جڑی عرض کرنا چاہنا وا انل حسن سمع ابا بکرتا سمعت النبی صلی اللہ علیہ وسلم علی المنبر والحسن الى جنبه ينظر الى الناس مرة وإليه مرة ويقول ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين من المسلمين یا رسول حضرت ابو بکرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے سمیت النبی صلی اللہ علیہ وسلم فرمانے نے میں نبیان دے امام کلوں سنے آئے میں ترجمہ بھی نال کرانگا تے نال حدیث بھی پڑھاں گا 29 کتاباں دے حوالے پہلے دے چکے ہیں اے نہیں کہ میں نیٹ تو بیک کے دیتے نے الحمدللہ 7.5 لاکھ دی اپنی ذاتی لائبریری رکھنا وا حضرت امام بخاری فرمانے نے سمع ابا بکرتا سمیت النبی صلی اللہ علیہ وسلم علی المنبر والحسن الى جنبه فرمانے نے نبیاں دے امام ہم منبر تے بیٹھے سن تے امام حسن آپ دی گود وچ بیٹھے ہوئے سن گود وچ بیٹھے نے ینظر الی الناس مرتن و الیہ مرتن تے نبی پاک علیہ السلام ایک واری امام حسن والوں ویکھ دے نے ایک واری صحابہ والوں ویکھ دے نے جملہ ذرا توجہ نال سماعت کرنا حضرت ابو بکرہ کہنے نے نبی پاک علیہ السلام ایک نظر امام حسن والوں ویندے نے ایک نظر صحابہ والوں ویکھ دے نے تے ویکھ دیاں میرے نبی نے فرمایا وَيَقُولُ ابْنِي هَذَا سَيِّدٌ فرمایا میرے صحابہ اے جڑا پتر میرے کول بیٹھا ہے فرمایا اینو معمولی نہ سمجھیا جے هَذَا سَيِّدٌ اے میرا بیٹا سردار ہے ہادہ سید فرمایا اے میرا بیٹا سید ہے اے میرا بیٹا سردار ہے ہادہ سید وَلَعَلَّ اللَّهَ أَن يُصْلِحَ بِهِ بَيْنَ فِئَتَيْنِ مِنَ الْمُسْلِمِينَ اور موجم کبیر دی اندر الفاظ نے بَيْنَ فِئَتَيْنِ مِنَ الْمُسْلِمِينَ عَظِيمَتَيْنِ ہم میرے نبی نے فرمایا میرے صحابہ اے میرا بیٹا فرمایا اے سردار ہے هذا ابني سيد ولعل الله أن يصلح به بين فئتين من المسلمين فرمایا اے میرا بیٹا حسن اے سردار ہے فرمایا ان قریب اللہ اے دے ہاتھ دے اتے مسلماناں دیاں دو عظیم جرماتاں دے درمیان صلح کروا چھڑے گا کیڑیاں جماعتاں ایک مسلمانہ دی تے کافرہ دی شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دلوں میں بغض رکھنے والے ہو 29 کتاباں دے حوالے نے
یا تو امام حسن نو سردار مننا چھڑ دیو تے مصطفیٰ دا فرمان پڑھنا بھی چھڑ دیو جے انہاں نو سردار بھی من دیو تے مصطفیٰ دا فرمان بھی من دیو تے سن میرے آقا دا ارشاد فرمایا ان ابنی ھذا سید والا اللہ ان یصلح بہ بین فئتین مسلمین عظیمتین فرمایا اے میرا بیٹا سردار ہے فرمایا اے دے ہاتھ تے اللہ مسلماناں تے کافراں دی گل نہیں کیتی فرمایا اے دے ہاتھ دے اوتے اللہ مسلماناں دیاں دو عظیم جماعتاں دے درمیان صلح کروائے گا جاؤ جا کے پوچھو جڑے امیر معاویہ دے خلاف زبان تان استعمال کر دینے پوچھو او دو جماعتاں کیڑیاں نے رب کعبہ دی عزت دی قسم اٹھا کے کہنا مشرق تو لے کے مغرب شمال تو جنوب کوئی مائی دا لال نہیں جمعیا جڑا ثابت کرے کہ ایک مسلمانہ دی جماعت سی تے ایک کافرہ دی نا ایک جماعت حضرت امیر معاویہ دی سی ایک جماعت امام حسن مجتبیٰ دی سی حضرت امام حسن نے امیر معاویہ تے اپنی جماعت دی صلح کرا کے تے مصطفیٰ دا فرمان سچا کر کے بکھایا تے دسیا کائنات لیو امیر معاویہ اگر باغی ہوندا تے میں حسن کدی صلح نہ کردا صلح کر کے دسن دیا امیر معاویہ بھی سچا میں حسن ابن علی بھی سچا حضرات مصطفیٰ کریم علیہ السلام دے نواسے سیدنا امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک جماعت آپ دی سی ایک امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ نے فتاوی رضویہ شریف وچ لکھا ہے آپ نے فرمایا جیڑا بندہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف زبان تان استعمال کرے جہنمی کتیاں وچوں کتا ہے چپ کر گئے ہو کدھر تہاڈا کوئی یاد رکھو پیری مریدی پیری فقیری ایک پاسے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے کولو کسے پوچھے حضور اے دسو غوث دا مقام اونچا ہے یا امیر معاویہ دا آپ دا جواب سننا آپ نے فرمایا کی پوچھے حضور غوث اعظم دا مقام اونچا ہے یا امیر معاویہ صحابی رسول دا فرمایا سن ساری دنیا دے ولی غوث کتب ابدال رال جان تے نبی پاک دا صحابی جس سواری تے بہ جائے اس سواری دے پیرانا لگنے والا سوم اس سوم دے نال لگنے والی مٹی فرمایا ساری کائنات دے ولی غوث کتب ابدال رال جان تے فرمایا اس گھوڑا جدے اتے نبی دا صحابی بیٹھا ہے اس گھوڑے دے پیرانا لگنے والی مٹی دا مقابلہ نہیں کر سکتا صحابی تے پھر بڑی اونچی شان والا ہے حضرت سیدنا مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اے میرا بیٹا سردار ہے اے میرا بیٹا سارے بولیے اے میرا بیٹا فرمایا ان ابنی ھذا سیدن فرمایا یہ میرا بیٹا سید ہے والا اللہ ان یصلح بہ بین فئتین من المسلمین فرمایا اے دی وجہ تو اللہ مسلمانہ دیاں دو عظیم جماعتاں دے درمیان صلح کروا چھڑے گا گرامی کے حضرات سیدنا امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ کیا کیا شان دساں آپ دی صرف دو گلاں کر کے تے اجازت انشاءاللہ پورے رائٹ ٹائم جدو آنجے دو تے سوئی جانی اس ٹائم السلام علیکم ہو جانا سبحان اللہ ذرا ایک باری ڈاکٹر ساجہ صاحب تسی اپنا کام کرو ان میں اپنا کرنا جی سبحان اللہ پیار نہ بولیے ذرا ایک باری سبحان اللہ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سن ملک شام ہے بولیے کتھے سن بولو ذرا یار حضور دے صحابی دے نام تے بھی بولیا کرو حضور دے صحابہ دے نام تے بھی مصطفیٰ کریم علیہ السلام نے غلام امیر معاویہ ملک شام ہے امام حسن ٹرے مدینے وچوں آئے ہائے ہائے کتھوں ٹرے سارے بولو کتھوں ٹرے
مدینہ پاک تو سیدنا امام حسن مجتبی چلے نے سفر کر دے جا رہے نے سفر کر دیاں جدو سیدنا امیر معاویہ کو پہنچے نے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ نے اٹھ کے آپ دا استقبال کیتا ہے دسیا کائنات آلیو ہے میں نبی دا صحابیاں اے حضور دا نواسا ہے فرمایا قیامت تک کون والی دنیا نو اے رات ساڑھے تو لبنی ہے نا فرمایا میں صحابی رسول ہو کے فرمایا میں نبی دے نواسی دا احترام کر کے دس دا پیوا حضور دے گھر والیاں دا احترام اس انداز دے نال کیتا جانا چاہیے دا ہے حضرت امام حسن مجتبی دا آپ دا استقبال کیتا آپ نو بٹھایا بڑے شاندار تخت دے اتے آپ نو بٹھایا ہن ذرا میری طرف توجہ کرنا امام حسن مجتبی تخت دے جدو پہن لگے نے اپنے مبارک نالین جوڑے مبارک اتارے جوڑے امام حسن نے اتار دیتے جوڑے اتار کے ایج کر کے بیگ ہے تخت دے جدو آپ بیٹھے چند گھڑیاں امیر معاویہ نے گلہ کی تھیاں نے امیر معاویہ نے انج اپنے خادم والوں ویکھے فرمایا 1 لاکھ اشرفیاں دا تھیلا ایتھے رکھ 1 لاکھ اشرفیاں ایک پریا تھیلا ایتھے رکھ دے نال او فلاں سامان او بھی چوکے لیا او بھی ایتھے رکھ حضور کیوں فرمایا نواسہ رسول آیا ہے او دی بارگاہ چ تحفہ پیش کرنا ہے ہائے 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 سنو یار اگے مزے دی بات ہی جدوں پیسے بھی آ گئے باقی سامان بھی آیا ہے پیر ناصر صاحب جدوں دا میں تے جملہ پڑھے رب دی عزت دی قسم ہے دل باغ ہو گیا ہے جدوں اشرفیاں دا تھیلا کول نال ہور سامان بھی ہے گلاں کر دیاں امام حسن انج اٹھے میں چلے جدوں امام حسن اٹھے نے آپ دا ایک کول خادم کھلوتا انہیں ویکھیا آپ دے نال ہے ڈنگے پینے انہیں جلدی نہ پھڑ کے نالین سیدھے کی جدو اس غلام نے انج نالین پھڑ کے امام حسن دے سیدھے کیتے نے امام حسن نے ویکھیا اے غلام جڑا اس دربار وچ رہندا ہے انہیں میرے نالین پھڑ کے انج سیدھے کیتے آپ نے ایک نظر اس غلام والوں ویکھیا تو جڑا کول 1 لاکھ اشرفیاں دا تھیلا پیا سی نال سارا سامان پیا فرمایا ارایا حضور حکم ہوئے فرمایا چک اشرفیاں تے نکل جا فرمایا چک اشرفیاں تے لے جا اے جڑا سامان پیا ہے اے بھی لے جا غلام ہاتھ بن کہندے حضور تہاڈے غلاماں دے سامان تک پہنچا کیاں وا فرمایا نہیں اینو سر تے چک کے اپنے گھر لے جا آندے حضور کس واسطے فرمایا میں دسنا چاہنا وا اگر امیر معاویہ نے اپنی فراخ دلی دا ثبوت دیتا ہے کہ میری عزت کر دیا 1 لاکھ اشرفیاں میری بارگاہ وچ پیش کیتیاں نے تے نال ہور سامان دیتا ہے فرمایا میں نسل رسول ہاں میں بھی اپنے سخی ہون دا اعلان کرنا چاہنا وا تو غلام ہے کہ تو میرے نالین پھڑ کے سدھے کیتے نے فرمایا دسنا چاہنا وا او جڑا ساڈے نالین پھڑ کے سدھے کرے لکھاں دی اسی اس غلام نو عطا کر جڑنے جدوں آپ نے انہوں اشرفیاں دتیاں نے تے مال دیتا ہے تے ویکھ کے میرا تے وجدان آندا ہے یقیناً کہندا ہونا لوکو اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے اے دے ورگا زمانے تے ماشاءاللہ جنہ پڑھے ہے اللہ انہوں نے مدینہ لے جائے جنہ نہیں پڑھے اللہ انہوں نے بھی لے جائے پیر صاحب آندے نے اللہ انہوں نے 2 باری لے جائے اتھے جا کے سکھا ہویا جنہ بھئی پڑھنا ہے تے نالے سوچیا جے بھئی اساں ذکر دی محفل وچ بیٹھ کے چپ کیتے ہیں تے مولوی دعا دیتا سی بھی جنہیں نہیں پڑھیا اللہ انہوں نے 2 باری لے جائے تے یار جنہ دا نا ذکر کر کے تے اتھے بیٹھ کے انہیاں دعاواں مل دیاں تے جے پڑھیے تے پھر کنا کو رب کرم کردا ہے
اس واسطے مل کے آکو اے دے ورگا زمانے تے دسو کیڑا مہربانی ذرا گوڑیاں تو ہاتھ لاؤ ہاتھ ذرا بلند کر کے سینے دا ٹل لا کے آکھو اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے ہجے بھی کئی بندے چپنے مل کے بولو ذرا اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جیدہ علی پاک دے نام دی چھل ہے جیدہ نانا نبی خوب ہے جیدہ بابا آجڑے بار ویڑے جو بیٹھی آدھ چکلو اللہ تھونو مدیر لے جائے جیدہ نانا نبی خوب ہے جیدہ بابا جیدہ نانا نبی خوب ہے جیدہ زمانے تے دسو کیڑا سخی ہوئے اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے گرامی قدر حضرات اللہ اللہ مرحبا حضور علیہ السلام دے ملا شریف دا مہینہ آ گیا صبح تے حضور دا نا ڈر ڈر کے نہ لیا کرو خدا دی قسم جڑا اس نا دا وظیفہ پکا لوے نا مرن تو بعد رب انہوں شانہ ہی اچھیاں دے چھڑ دا جے ہاں ہاں جدوں تحریک ختم نبوت چل رہی سی نا جی تحریک ختم نبوت جدوں انہاں مردیاں نو کافر قرار دیتا جا رہا سی اس دور ایک بندے نے اپنا بیان ریکارڈ کروایا اس کے آندھا سی نکے نکے ساں تے ساڑا باپ جڑا نا مرزیاں نال جا کے بہندہ کھلودا سی آندھا تے میری ماں نے جدو ویکھیا نا کہ میرا خامد جڑا نا وہ جا کے مرزیاں نال او دی نشست و برخاست ہوندی ہے بہندہ کھلوندا ہے تو میری ماں دی اکھاں چوں آنسو نکل آئے تے انج نظر آسمان والے اٹھا کہندی یا اللہ ساری زندگی اسلام تے گزاری ہے ہن کی بنن لگا ساڈے گھر وچ کدھر میرا خامد کافر نہ ہو جائے اگر یہ کافر ہو گیا تو میرے بچے بھی سارے کافر ہو جائیں گے آندھا ساڑی ماں نے کی کیتا نماز دا ٹائم ہویا نا تو انہیں مسلح اپنا بچھایا تے نال انہیں 2-3 مسلح اور بچھا دیتے تے میں آندھا میں میرا پرات میری ایک پہن تیناں نو سانو کول بٹھا لیا آندھی پتر مسلح تے بہ جاؤ اماں جی کی کرنا ہے آندھا میری ماں کہندی پتر اے وظیفہ کرو آندھا ایسا کہ اماں جی کیڑا وظیفہ سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ اللہ اکبر کیڑا وظیفہ کرنا ہے آئے ہائے ہائے ہن سنو اس بی بی نے کیڑا وظیفہ دسیا بی بی کہندی پترو وظیفہ کرنا ہے حضرت محمد آخری نبی ہیں آئے ہائے پترو وظیفہ کرنا جی حضرت محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی ہیں آدھا سانو تینہ نو ساڑی ماں نے آکھیا پتر 100 باری تساں ہر نماز تو بعد وظیفہ کرنا ہے 100 باری آدھا ساڑی ماں نے ساڑی بیس ایڈی مضبوط کر دیتی کہ ساڑے سامنے اگر کوئی مرزا دا نام ہی لیندہ سی نا اسی آندھے سا لانتی ہے محمد مصطفیٰ آخری نبی ہے بس آندھا وقت گزر دا رہا ساڑے کر دے حالات بدل گئے آندھا ساڑا باپ انہیں چھڑ دیتا انہوں نے ملنا ورتنا آندھا کچھ عرصے تو بعد ساڑی ماں فوت ہو گئی جدو وصال کر گئی نا آندھا وصال تو بعد منو میرے پرانو میری پہنو تے میرے باپنو سانو چوانو ایک کوئی خواب نظر آیا اساں ویکھیا کی آندھا خواب دے اندر ویکھ دے کی ہاں ساڑی ماں جنت ایک وڈا سارا محل ہے محل دے وچ ایک سونے دا تخت ہے تے تخت دے اتے بیٹھی ہے تے سامنے قرآن پہ ہے تخت بھی سونے دا جڑا سامنے قرآن پہ ہے وہ بھی سونے دا لکھیا ہویا ہے آندھا میں اپنی ماں نو پوچھیا ماں
اے رب نے تینوں شان تے مقام کیوں دیتا؟ تے ماں کہندی پتر ہور وجہ کوئی نہیں، بچپن وچ جڑا تیرے تو وظیفہ محمد مصطفیٰ دے نام دا کراندی رہی ہے نا، اس وظیفے دے صدقے چلا مینوں جنت دتی تے محل بھی عطا فرما۔ تو اس واسطے اپنی زندگی دا معمول بنا لو، جدو حضور دے نام دی واری آوے ڈٹ کے نام لیا کرو آقا دا۔ اگلا